الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، عزیزانِ محترم اہلِ اسلام، اج چونکہ حضرت سیدنا ابو بکر صدیق دا دن ہے، تو اس حوالے نال ہی چند گزارشات عرض کراں گا۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اسلام دی دوسری محترم شخصیت نیں رسول اللہ توں بعد۔ اور قرآن کریم نے انہاں دی اک صفت بیان کیتی ہے، وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّىٰ، کہ صدیق اکبر اوہ شخصیت نیں جنہاں نے اپنا سارا مال، ایہہ جیہڑی میں گل پیا کرنا، ایہہ آکھن آسان جیہی ہے، بس سارا مال۔ کرن اوکھا۔ میں اپنی زندگی وچ کجھ شخصیات دے بارے ایسا پڑھیا ہے، جنہاں وچ امام حسن سرکار وی موجود نیں، کہ انہاں نے اپنے گھر دا سارا مال اللہ دی راہ تے دے دتا سی۔ حضرت ابوبکر صدیق وی، اور وی ہستیاں ہن۔ مگر چونکہ حضرت ابوبکر صدیق دا زمانہ سی قرآن دا زمانہ، قرآن نازل ہو رہیا سی، اس واسطے انہاں دی اس ادا دا ذکر قرآن وچ آ گیا۔ ویسے میں نہیں آہندا نعوذ باللہ کہ میں انہاں ورگا یا انہاں دے نال دا، انج کوئی ریس اسی وی کرن دی کوشش کرنے آں۔ مثلاً اوہدی میں اک مثال دینا، عطاری صاحب نوں میں اوہ ریکارڈنگ وی کروائی ہے بلوا کے اوتھے، کہ میں جیہڑا بنایا ہے نا اوتھے فارم، مجھاں دا، گاواں دا، بکریاں وچ بڑا ماحول بنایا ہے۔ اوہدی ساری آمدن مسجد واسطے وقف کیتی ہے۔ ایس پچھلے اتوار نوں اوہ میں اعلان اوہدا کیتا ہے کہ ایہہ میری طرفوں مسجد نوں گفٹ، مسجد فاطمۃ الزہرا۔ کیونکہ میرا اک مشن ہے کہ اوہ ساڈا جیہڑا ادارہ مسجد خانقاہ نظام ہے، اوہ آٹومیٹک چلے۔ اوہ فیر میں اوہدی باقاعدہ اناؤنسمنٹ پچھلے اتوار تے بلا کے کیتی ہے کہ میری طرفوں تسی کر دیو۔ تو تہاڈے نال گل ایہہ شیئر کرنی سی کہ اک ہوندا ہے نا بھئی دین لگیاں درد ہووے یا تکلیف ہووے، بھئی میں اینا دیندا پیا اللہ دا۔ منبر تے بیٹھا، مینوں اک لمحے واسطے وی درد نہیں محسوس ہویا۔ بھئی میں اپنا سب کجھ پیا دینا تے میں کدے جاساں؟ نہیں، زمین، کیونکہ زمین نال ہی فارم چلنا ہے، لہذا زمین وی نال۔ ہاں جی، بمعہ فارم۔ ہاں، انشاءاللہ کہ انہاں وچوں جتنی آمدن ہووے گی، زمین وچوں وی اور فارم وچوں وی، اوہ مسجد نوں وقف رہے گی۔ ہاں جی، ایہہ میری زندگی تک، میرے توں بعد پچھلیاں دا جو بہتر لگے اوہ اپنا کرن۔ بھائی صاحب، ایہہ دنیا ہے اور دنیا دے نظام نوں اللہ چلاندا ہے، بندیاں نوں دے کے چیک کردا ہے۔ میں تہانوں اک مثال دینا، بھئی جدوں میں اعلان کیتا ہے، نال ایہہ وی کیتا ہے بھئی میرے کول ہن اس ٹائم جنے پیسے نیں اوہ وی دے دتے۔ اک واری خالی۔ اچھا، اوہ وی دے دتے۔ تے ایہہ یقین سی کہ جے ہن ایہہ سارا دے چھڑیا ہے، تے اللہ تعالیٰ سانوں مڑ وی بھکھیاں نہیں رہن۔ ایہدے اتے میں اک گل کردا ہوناں پیراں مولویاں نال، بندیاں نال وی۔ بھئی اک ہوندا ہے اللہ نوں مننا، اک ہوندا ہے اللہ نوں جاننا۔ جسے اردو میں کہتے ہیں نا کہ ایک ہوتا ہے اللہ کو ماننا، ایک ہوتا ہے اللہ کو جاننا۔ ماننا ایمان کہلاتا ہے اور جاننا عرفان کہلاتا ہے۔ مننا ایمان ہے تے اوہنوں جان لینا ایہہ۔ مثلاً حضرت ابراہیم علیہ السلام نے عرض کیتی، رب ارنی کیف تحیی الموتی، یا اللہ میں ویکھنا چاہنا بھئی توں مردیاں نوں کیویں زندہ کرنا ہے؟ تے اللہ فرمایا، قال اولم تؤمن، ابراہیم پیارے تینوں ایمان نہیں؟ قال بلیٰ، عرض کیتی، یا اللہ ایمان ہے، ولکن لیطمئن قلبی، میں ایمان توں عرفان وچ جانا چاہنا۔ میں ایہہ ویکھ کے اطمینان چاہنا میں کیویں کرنا اے، منیا تے اگے ای اے۔ بس اینا ای فرق اے، مال دئیے تے اوہ زیادہ دیندا اے، ایہہ ایمان اے۔ جدوں دے کے تے ازما لئیے، مڑ عرفان اے۔ بھئی، ایہہ تجربہ وی کیتا اے، بھئی جے دے کے تے سودا مار لئیے تے اوہ دیندا اے، جنہوں ایہہ یقین آ جائے، اس دا عرفان کامل ہوندا اے، اوہ عارف لوگ ہوندے نیں۔ تو عزیزو اور ساتھیو، باقی سیانے آہندے نیں کہ جیہڑے تہانوں مندے نیں، انہاں نوں دلیلاں دی لوڑ کوئی نہیں ہوندی، تے جیہڑے نہیں مندے ہوندے، انہاں نوں وی کوئی نہیں لوڑ ہوندی، کیونکہ انہاں دلیل نال وی کوئی نہیں مننا ہوندا۔ بھئی سمجھ آئی اے کہ نہیں؟ جیہڑے تہانوں مندے نیں، انہاں نوں دلیل دی لوڑ کوئی نہیں، لیکن جیہڑے نہیں مندے، انہاں نوں دیندے وی رہو تے انہاں مڑ وی کوئی نہیں مننا۔ لیکن اللہ دی سنت اے کہ اوہ اپنے محبوباں دے دفاع واسطے اپنے بندیاں نوں ہی بلیندا اے، بھئی تسی بولو۔ اللہ دی ایہہ سنت اے کہ اللہ اپنے محبوباں دے دفاع واسطے اپنے محبوباں نوں ہی آہندا اے، بھئی میرے تسی ہو تے تسی ہن بول کے دسو بھئی ٹھیک اے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ یعنی رب دیاں پیاریاں دا دفاع کرنا بندیاں وچ، جتھے بیٹھے ہوئیے اوتھے بہہ کے چپ نہ کرنی تے انہاں دا دفاع کرنا کہ بھائی انج گل نہیں جویں تسی کردے پئے ہو، گل انج اے۔ ایہہ اللہ دیاں محبوب نبیاں دی سنت۔ ہن مسئلے تے تسی اگے سندے رہندے ہو، پر انہاں دی ونڈ کڈھنی ہوندی اے۔ بندے بیٹھے ہون تے اوہ گل کرن کسے اللہ دے پیارے دے بارے، اوتھے ایہہ آکھنا بھئی گل انج نہیں جویں تسی پئے کردے ہو، گل انج اے، ایہہ سنت اے۔ ہاں، ایہہ مڑ وی جہاد اے، جہاد اکبر اے، کیونکہ کلمۃ حق عند سلطان جائر افضل الجہاد۔ افضل الجہاد کلمۃ حق عند سلطان جائر۔ جابر بندے دے سامنے حق کلمہ بولنا اے سب توں افضل جہاد۔ ایہدے اتے دلیل پیش کرنا، قرآن وچ دلیل پیش۔ حضرت مریم نوں اللہ فرمایا، میں تینوں پتر دینا۔ مڑ اوہ مالک اے، چاہے تو بغیر باپ توں دے دے۔ مالک جو اوہ کریم اے، اوہدا دل کرے تو پتھر ہی اٹھنی پیدا کر دے۔ مریم پاک تے مڑ عورت سن۔ جدوں انہاں نال پتر ہویا تے ہن شادی وی کوئی نہیں ہوئی، تو فرماندیاں نیں، یا لیتنی مت قبل ہذا، یا اللہ، اس توں پہلاں میں مر جاندی۔ میں بد کردار نہیں، کسے بشر نے مینوں ہتھ نہیں لایا، ولم اک بغیا، تے نہ ہی میں بد کردار ہاں۔ پتر میرے کول آ گیا، بندیاں تے گلاں کرنیاں۔ تے اللہ فرمایا، مریم، توں نہ بولیں۔ میرے اللہ فرمایا، مریم، توں نہیں بولنا۔ اللہ دا قرآن بولدا اے، فناداها من، فناداها من تحتها ألا تحزني۔ اللہ فرماندے، فناداها من تحتها ألا تحزني، مریم غم نہ کر، ألا تحزني قد جعل ربك تحتك سريا۔ فرمایا، مریم پریشان نہ ہو، تیرے سر تے کھجوراں بے موسمیاں اگائیاں نیں۔ تیرے قدماں چ نویں نار چلائی اے۔ کلی واشربی وقری عینا۔ فرمایا، کھجوراں کھا تے ٹھنڈا پانی پی۔ مریم، جیہڑا بولے گا، میں اوہدا منہ آپے بند کر لواں گا۔ فرمایا، مریم، توں کھا تے پی۔ ایتھے وی اک رمز ہے۔ باقی بندے تہانوں ٹینشن دین تے پریشان ہو کے تے چپ نہ کر جاوے کرو، کھاؤ تے پیو تے اکھاں ٹھنڈیاں کرو تے معاملہ اوہدے تے سٹو۔ نے گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ کجھ بندے ساڈے ایڈے کملے نیں، جیہڑا کم اجے نہیں نا ہویا، اجے ہویا نہیں، اوہدے نتیجے کڈھ کڈھ کے پریشان ہوئے رہندے نیں، جے انج ہویا تے فیر انج ہووے گا، تے جے انج ہویا تے فیر کی بنے گا، تے اسی کہ۔ میں آکھیا، بھائیا، اجے برف باری باری ہوئی نہیں تے توں پہلاں پریشان ہویا ودنا۔ مطلب جی، اوہ برف باری سنیا ہووے، تے جے برف باری ہوئی تے فیر ساڈے مال دا کی بنے گا؟ تے اسی تاں، میں آکھیا، باجی، ہو تے لین دیو، فیر پریشان ہوویا جے۔ اجے پتہ نہیں ہونی کہ نہیں، تسی اپنی اینگزائٹی اتاں 100 تے لے وی گئے ہو۔ پریشان اس گل توں نہ ہووو جیہڑی اجے ہوئی نہیں۔ ایہہ اک نفسیاتی بیماری ہے کہ جیہڑا کم نہیں ہویا، اوہدے وجہ توں پریشان ہویا۔ بھائیا، میں تہانوں ہزار واری آہنا، مرد ہوندا ہی اوہ ہے جنہوں گٹیاں توں ہیٹھاں رہوے۔ تسی پہلی وار تے نکے تائیں وچ ڈب لیندے ہو، پر ساڈا بنو کی؟ اللہ فرمایا، مریم، کلی واشربی وقری عینا، کھا تے پی تے اکھاں ٹھنڈیاں کر۔ میں جو تینوں رزق دتا ہے، تے جے بے موسمی کھجور دتی ہے، تے بغیر موسم، بغیر کسے وجہ توں آ تیرے قدماں چ، قد جعل ربک تحتک سریا، تیرے قدماں چ نہر ہن نہیں بنا دتی؟ پہلاں کوئی نہیں سی، آپ بیٹھیاں تے پیراں چ نہر ٹھنڈے پانی والی جاری ہو گئی۔ اوہ وگن لگ پیا چشمہ، اتوں کھجوراں پک گئیاں تے اللہ فرمایا، کھا تے پی تے اکھاں ٹھنڈیاں کر، جے میں ایتھے تینوں بچایا ہے نا، اوتھے وی بچاواں گا۔ عزیزانِ من، بی بی مریم اپنا پتر لے کے پنڈ آئیاں نیں۔ پنڈ والیاں ویکھیا اے۔ وارث شاہ فرماندے نیں، ہوندی خلق دی بند زبان نہیں، دریاواں نہیں وگدے بن ہیرے۔ کدی مخلوق دا منہ وی رکیا ہے؟ رب دے پاک بندیاں نوں اپنا راہ نہیں چھڈنا چاہیدا، بندیاں دیاں کناں دے اُتے دھرنیاں چاہیدیاں۔ بندیاں دی زبان دی اوقات کی ہے، جتھے قرآن تیری گواہی پیا دیندا ہے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ بندیاں دی کی گل ہے؟ بندیاں دی پرواہ کرن والا بندہ ٹر ہی نہیں سکدا۔ نہ، پرواہ کرو اس مالک۔ بی بی مریم پنڈ آئیاں، پنڈ والیاں ویکھیا، ویکھ کے کہندے نیں، یا اخت ہارون، یا اخت ہارون، ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ مریم، نہ تیرا باپ انج دا سی، نہ تیری ماں انج دی سی، نہ تیرا خاندان انج دا سی۔ قالوا یا مریم لقد جئت شیئا فریا۔ مریم، توں بڑا عجیب کم کیتا ہے۔ لقد جئت شیئا فریا، کہ انج سنیا نہیں کہ شادی نہ ہووے تے پتر ہووے۔ فاشارت الیہ۔ بی بی فرمایا، میں نہیں بولنا، ایہدے کولوں پچھو، ایہہ کتھوں آیا ہے؟ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ کیف المتکلم۔ اوہ قانون دے مطابق گل پئے کردے آ۔ بھئی مریم، ایہہ قانون نہیں بھئی بچہ ماں دی جھولی وچ بولے۔ کیف نکلم من کان فی المہد صبیا، اوہ ایہہ قانون نہیں۔ تے اللہ فرمایا، قانون وی تے میں ہی بنایا ہے نا۔ بھئی جھولی وچ نہیں بولنا۔ کملیاں، جے قانون بنا سکنا تے اپنے محبوباں واسطے قانون بھن وی سکنا۔ نہیں سمجھ آئی؟ پاکستان دی عدالت جے دل کرے تے قانون بنائے، دل کرے تے بھنے۔ تے اوہ تے رب ہے جی، وحدہ لا شریک ہے، اوتھے تے دوجا گل کرن والا ہی کوئی نہیں۔ اللہ فرمایا، قانون میں ہی بنایا ہے۔ جدوں تسی اپنی ماواں دے پیٹ وچوں پیدا ہو، فی بطون امہاتکم لا تعلمون شیئا۔ ایہہ قانون میں بنایا۔ جدوں واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا، اللہ جو تہاڈیاں ماواں دے پیٹ وچوں پیدا کردا ہے، تسی کجھ نہیں جاندے ہوندے، ایہہ اللہ دا قانون ہے۔ کل مولود یولد علی الفطرۃ، ہر بچہ پیدا ہون والا صاف سلیٹ لے کے پیدا ہوندا ہے، اللہ دا قانون ہے۔ اللہ فرمایا، بنایا وی میں ہی ہے نا۔ تے اج گل ولیاں تے آ گئی ہے، قانون بھن دیاں گا، قانون ٹٹ جائے گا، کیونکہ گل ولیاں دی ہے۔ بندے تے آ کھڑدے نا، ایہہ بابے شے ہی کوئی نہیں۔ بھاجی، ایہہ بابے ایڈی شے ہوندے نیں، اللہ قانون بھن چھڈدا ہے ایہناں واسطے۔ اللہ فرمایا، مریم، تسی نہیں بولنا۔ فأشارت إلیہ۔ فرمایا، ایہدے کولوں پچھو۔ انہاں قانون پڑھیا، کیونکہ دنیا دار قانون پڑھدے نا، انہاں قانون پڑھیا، کیف نکلم من کان فی المہد صبیا، یہ کیسے کلام کرے گا جو ابھی ماں کی گود میں بچہ ہے؟ تو بچے تو کلام نہیں کرتے، یہ قانون ہے۔ حضرت عیسیٰ بولے تے فرمایا، قال إني عبد الله، آتاني الكتاب وجعلني نبيا۔ فرمایا، قانون ٹٹ گئے نیں۔ اج اللہ دے ولی دے دفاع واسطے اللہ دا نبی بول رہیا ہے۔ ثابت مسئلہ ہو گیا، اگر کوئی ولیاں دے خلاف بکواس کرے، اوہنوں بول کے جواب دینا اللہ دے نبی عیسیٰ پاک دی سنت ہے۔ پر مسئلہ سمجھ وچ آیا جانے من کہ نہ آیا؟ بندے نوں ہر ویلے گونگا شیطان وی نہیں بنیا رہنا چاہیدا، کیونکہ جیہڑا ساریاں نال ہاؤ ہاؤ کردا رہے، اوہنوں شیطان اخرس آکھیا جاندا ہے۔ بھئی گونگا شیطان ہے، کوئی بھیڑی گل کرے تے تاں وی how how, تے کوئی چنگی کرے تاں وی، ہاں جی، انج ہی ہونا ہے۔ فیر انج نہ کریا کرو۔ حضور فرماندے نیں، من رأى منکم منکرا فلیغیر بیدہ۔ تہاڈے چوں جیہڑا بندہ برائی ویکھے، اوہنوں ہتھ نال روکے۔ فإن لم یستطع فبلسانہ، تے جے اوہ ہتھ نال نہ روک سکدا ہووے تے زبان نال آکھے کہ غلط ہے۔ فإن لم یستطع فبقلبہ، تے جے بولن دی طاقت وی نہ اس تے نال ہاں دے ہاں نہ ملائے، دل وچ برا سمجھے اور چہرے دے آثار توں دسے بندیاں نوں بھئی نہ گل پسند نہیں آئی۔ تے جے کوئی بندہ کسے درویش نوں گال کڈھے تے اوتھے وی تڑی مارے، تے درویش دا لنگر پیا ونڈیندا ہووے تے اوتھے وی تڑی کر لے، تیری بھائی تڑی دے اُتے۔ ہن میں اگاں کی آکھاں؟ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہیں سمجھ آئی؟ بھائی تے درویش ول وی تڑی کر لے۔ حضرت عیسیٰ اس ویلے اپنی امی دا دودھ پئے پیندے آ۔ جدوں انہاں پچھیا نا، کیف نکلم من کان فی المہد صبیا، تے دودھ پیندے پئے، انج بی بی پاک نے چکیا سی تے دودھ پی رہے سن، مفسرین نے لکھیا۔ اس ویلے دودھ پینا چھڈیا ہے، باقی لنگر پئے کھاندے آ، ہن لنگر حلال کرن دا ویلا آ گیا۔ پھر دودھ پینا چھڈ دتا ہے تے کروٹ بدل کے انہاں منہ کر کے آکھیا، إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا۔ میں خبردار، میری ماں نال گل نہ کریا جے۔ میں دسنا میں کون ہاں۔ پہلی گل کیتی، فرمایا، إني عبد الله، میں اللہ دا عبد خاص ہاں۔ آتاني الكتاب، حضرت حسن بصری قرآن کریم دی اس آیت دی تفسیر وچ فرماندے نیں، کسے انہاں نے سوال کیتا، اگر اس ویلے پچھدے لوگ، بھئی توں آہنا ایں آتاني الكتاب تے کتاب کدے ای؟ حضرت حسن فرماندے نیں کہ اللہ نے حضرت مریم دے رحم وچ حضرت عیسیٰ نوں ساری انجیل حفظ کروا دتی آہی، او چاہندے تو ساری اسے ویلے سنا سکدے ہن۔ فرمایا، آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا۔ اللہ مینوں برکتاں والا بنایا۔ ہائے، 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 ہائے۔ اللہ اکبر کبیرا۔ بھائی صاحب، اے جیہڑے رب دے محبوب ہوندے نے، انہاں دے وجود برکتاں والے ہوندے نے۔ انہاں دے وجود برکتاں والے ہوندے نے۔ اے جتھے آ جان، اوتھے برکتاں آپے نازل ہوندیاں جاندیاں۔ اے بندے کملے نہیں جیہڑے اللہ والیاں نوں آہندے جی ساڈے گھر قدم دھریا ہے۔ کیوں؟ انہاں دے وجود مسعود وچ برکات ہوندیاں۔ انہاں دے قدماں چ برکت ہوندی ہے۔ اے جتھے قدم دھر دین، اللہ فرماندا ہے، ان الصفا والمروۃ من شعائر اللہ۔ اے جتھے قدم دھر دین، اللہ فرماندا ہے، واتخذوا من مقام ابراہیم مصلی۔ انہاں دے قدماں دیاں برکتاں نے۔ اللہ فرماندا ہے، وطور سینین وہذا البلد الامین، کیونکہ برکتاں نے قدماں دیاں۔ پیارے عزیزو، بات دور نکل گئی ہے، واپس آؤ۔ اسی صدیق اکبر دا دفاع ایویں نہیں کردے۔ جو اساں صدیق پاک دا دفاع کرنے آں نا، تو اس وجہ توں کرنے آں کہ لوگو، صدیق اس شخصیت دا ناں ہے جدا ادھار ہے، ہائے، جدا ادھار ہے کہ ساری دنیا دا ادھار۔ بابا خادم رضوی آہندے آ، دین ادھار رکھدا نہیں، دین ادھار رکھدا نہیں۔ جیہڑا دین تے کم کرے، دین اوہدا اوتھے ہی بدلہ دیندا ہے۔ لیکن ابوبکر صدیق اوہ ہے جدا ادھار دین نہیں لاہیا، جدا ادھار حشر دے دیہاڑے لاہیا جائے۔ میں ہن اے کچھ گلاں کتاباں وچ ہوندیاں نے تے کچھ کتاباں دے وچ جیہڑیاں گلاں ہوندیاں نے، انہاں دے وچ گلاں ہوندیاں۔ میں جدوں اے گل سنی نا، پڑھی، سنی، پڑھی کتاباں وچ کہ حضور فرماندے نے، میں ساریاں دا بدلہ دے چھڑیا ہے، تے ابوبکر دا بدلہ میں حشر والے دیہاڑے دینا ہے، جدوں حشر دا پڑ ہونا ہے۔ تے میں سوچیں پے گیا بھئی کی راز۔ جتنا کو میری سوچ ہے، سمجھ وچ نہیں آنی۔ مینوں پھر سمجھ وچ اے ہوئی بھئی جیہڑا پاس ہو جائے نا، اوہنوں سکولے دس چھڈدے نے بھئی توں پاس ہو گیا۔ جیہڑا فرسٹ آوے، اوہدا اسمبلی چ اعلان کردے۔ تے جیہڑا پوری دنیا نوں ٹاپ کرے، اوہنوں صدر سددا ہے تے اپنے ہتھاں نال انعام دیندا ہے کہ ایس ورلڈ ریکارڈ بنایا ہے۔ 70 امتاں پچھاں لنگھ گئیاں آئیاں تے قیامت تک اگوں امت آنی آئی۔ حضور ساریاں نوں انعام اوتھے ہی دے چھڑے۔ آ تیرا انعام ہے، آ تیرا انعام ہے۔ فرمایا، ابوبکر، تیری گڈھڑی دا انعام حشر دے پڑ چ اودوں دینا ہے جدوں ساری مخلوق کٹھی ہوئی، بس 70 امتاں وچوں جے کوئی فرسٹ آیا تے ابوبکر صدیق آیا، یار دے نام تے قربانی دینا۔ بھائیا، گلاں کرنیاں ہور ہوندیاں، عمل کرنا ہور ہوندا ہے۔ سنو اور یاد فرما لو، حضور دے دفاع وچ اگر کسے دے نالج which نہ ہووے تے نالج which رکھ لو، سب توں پہلی تقریر دفاع نبوت وچ کرن والے خطیب دا نام ابوبکر صدیق ہے۔ جامع مسجد نور دے منبر تے بہہ کے بندہ ناچیز عرض کر رہا، سن لو۔ دفاع مصطفیٰ وچ، دفاع نبوت وچ سب توں پہلی تقریر کرن والی شخصیت ابوبکر صدیق دی۔ اسی تقریر کرنے آں، بندے واہ واہ آہندے۔ اسی تقریر کرنے آں، بندے سبحان اللہ آہندے۔ اسی تقریر کرنے آں، بندے نوٹ نچھاور کردے نے۔ جان لگیاں دیسی مرغا کھوا کے، ہتھ چ پیسے تھما کے، ہتھ چم کے تے نال گٹیاں گوڈیاں ہتھ لا کے تے شکریہ ادا کردے نے۔ تقریر کیتی جے دفاع نبوت وچ، ناموس رسالت تے، ناموس صحابہ تے، چنگا کیتا جے، سوہنی کیتی جے، تہاڈا شکریہ ادا کرنے آں۔ جدوں ابوبکر عالم اسلام دی پہلی تقریر شروع کیتی ہے تے کافراں مارنا شروع کیتا۔ اور اینا ماریا کہ آپ دا جو چہرہ مبارک سی، اوہ اینا سج گیا کہ نک نظر نہیں سی آندی تے نہ اکھاں نظر آندی۔ انہاں سمجھیا کہ ہن مر گیا تے چھوڑ کے چلے گئے۔ بنو تیم قبیلے والے، انہاں دی برادری آئی تے انہاں چکیا، چک کے گھر لے گئے۔ تے بھائی جی، اے بندیاں دا تے اک دیہاڑی اک لتر اجے صرف وکھین تے سافٹ ویئر اپ ڈیٹ ہو جاندا ہے۔ سندے ہی رہندے ہونے ہو، فلانے دا وی اپڈیٹ ہو گیا، فلانے دا وی اپڈیٹ ہو گیا، سافٹ ویئر اپڈیٹ ہو گیا۔ کافراں ابو بکر نوں آکھیا گھر چھڈ دے، ابو بکر گھر چھڈیا اے۔ انہاں آکھیا وطن چھڈ دے، ابو بکر چھڈیا اے۔ انہاں آکھیا اسی تیری جائیداد ضبط کر لینی اے، چھڈیا اے۔ پتر مقابلے چ آئے نیں تے ابو بکر نہیں چھڈیا، آکھیا آ جاؤ۔ سارا ٹل کافراں لایا اے، مال، اولاد، جان، ہر شے قربان کیتی اے۔ پتہ نہیں اوہ مدینے والے سافٹ ویئر کیویں دا ابو بکر دا بنایا، اوہ ہور ہی کسے توں مڑ اپڈیٹ ہوئے ہی نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ بس سمجھ آئی اے کہ نہیں؟ مڑ پچھے پتر ماں جمیا ہی نہیں جیہڑا صدیق the soft where update کرے۔ او جتھے تصویر آمنہ دے لال دی لگی ہووے، اوتھے ہور کسے دی کیویں لگ سکدی اے بھلا؟ ہائے، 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 او گل دی سمجھ رلی جے بھاجی کہ نہیں جے رلی؟ حضور میاں صاحب بولے، میاں محمد بخش، تے آپ فرماندے نیں، جس دل اندر عشق سمانا، اوہنے نہیں مڑ جانا، بھاویں سوہنے ملن ہزاراں، تے اسی نہیں یار وٹانا۔ بھاویں سوہنے ملن ہزاراں، تے اسی نہیں یار وٹانا۔ ایتھے بھائی اوہ اپڈیٹ ہون والی گل نہیں کوئی۔ ذرا غور کرنا، گھر والے چک کے گھر لے گئے، علاج معالجہ جو اس دور دا ہا، جو طریقہ ہا، اوہ کردے رہے۔ جدوں سارے علاج توں بعد ابو بکر صدیق نوں ہوش آئی، پہلی واری زبان کھولی اے تے ماں اتے کھلوتی آہی۔ ماں پچھدی اے، ابو بکر بیٹا، تیرا کی حال اے؟ فرماندے نیں، اماں میرا حال چھڈ، دس میرے یار دا کی حال اے؟ اماں ایہہ چھڈ، میرا کی حال اے، توں دس میرے نبی دا کی حال اے؟ انج منیا نیں نا، انج منن دا ناں اے۔ بھاجی، انج منیندا ہی کوئی نہیں نا۔ من لئیے تے مڑ تے رولا وی نکل جائے۔ پورا مندے نہیں، ایہہ ہی منیا ہویا۔ انہاں آکھیا، وے پترا، میں تیرے توں پچھنی آں، تیرا کی حال اے؟ فرمایا، اماں جے یار دا حال صحیح اے تے ساڈا وی صحیح اے۔ پیر مہر علی بولے تے صدیق دی ترجمانی کیتی۔ فرماندے نیں، اماں جی، میں واراں تن من مدنی دے مٹھڑے بول توں، میں واراں دو جگ اس انوکھے ڈھول توں۔ عزیزو، انشاءاللہ رات نوں جناب ابوبکر صدیق خلیفہ بلا فصل آپ سرکار دا عرس مبارک سکھے کی منڈی وچ ہو رہیا اے۔ یاد رکھنا، حاضری وی دینی اے، شامل وی ہونا اے۔ جس بندے دے دل وچ حب علی ہووے تے حب صدیق نہ ہووے، ناقص اے۔ جیہدے دل وچ حب صدیق ہووے تے حب علی نہ ہووے، اوہ وی ناقص اے۔ کامل پیار تاں ہوندا اے جے بندہ علی دا نوکر ہووے تے صدیق پاک دا مداح خوان ہووے۔ ایہی منہج اہل السنہ ہے، ایہی طریقہ اہل السنہ ہے، ایہی طریقہ مولا علی ہے۔ اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ تہانوں تے مینوں دین و دنیا دیاں بھلائیاں عطا فرمائے۔ پتر، پیار ماں نال وی باہلا ہو سکدا اے، پر وڈا ابا ہی ہوندا اے۔ وما علینا۔